ہیلو گائز، السلام علیکم۔ کے حال اے؟ امید کرساں ٹھیک ہوسو۔ تے اج دا آپاں ولاگ شروع کرن لگے آں۔ تہانوں وکھاون لگا کہ اج ہفتے دا دن اے، چھٹی دا دن اے۔ تے اج صبح نال دی ساڈے اتنی بارش آئی اے کہ اتنی آئی اے۔ آ میرے مگروں پانی ویکھ لیو تساں۔ تے اج آپاں ولاگ شروع کرنا ایہو دیرے دا، مطلب اے بارش آوے تاں اساں کیویں پٹھے وڈھنے آں۔ ماشاءاللہ کھوبا چون ہو گیا، چنگی بارش آ گئی اے۔ تے میں ہن بھینی تے جا رہی آں۔ اج موسم بڑا پیارا بنیا کھلا، ہوا چلی کھلی اے تے اج ٹھاڈی پوی کھلی اے، مطلب اے گرمی حبس ختم ہو گئی اے۔ A few moments later. تے آون والے دن دے وچ وچ سردی دا امکان ہو گیا۔ مطلب اے پنڈ وچ بہت موسم اچھا ہو گیا کہ گرمی دی شدت اگے نال بہوں گھٹ گئی۔ ہاں، تے ہن میں بھینی تے جا رہی ہاں۔ ہن میں بھینی تے یعنی کہ اپڑن والا، تھوڑا جیہا پندھ رہ گیا تے اپڑ تے جاندیاں ہی داتری چا لینی اے، داتری چا تے اپنی گدے یعنی کہ لاری نوں چھڈ لینا، پٹھیاں نوں وگ جاونا، پٹھے لد آونے، پٹھے اوہدے اتے اج تاں بڑے مشکل نال آونے۔ تہانوں پتہ سارا کھوبا ہویا پیا، چکڑ ہوئی پئے، نہ لنگھیا جاندا، نہ ٹپیا جاندا۔ تے ماشاءاللہ دھمی نال اٹھیاں، اٹھ تے نماز پڑھی اے، نماز پڑھ تے جیہڑا ساڈی صبح the routine اے، او میں تہانوں دس دیواں کہ دھمی نال اٹھنے آں، اٹھی تے قرآن پڑھنے آں، قرآن پڑھ تے نماز وی پڑھ تے، تے ہن ماشاءاللہ روٹی شوٹی کھا تے ناشتہ کر تے، ناشتہ ہی ساڈا سادہ جی ہوندا، مطلب لسی ہو گئی، دہی ہو گئی، گھی وغیرہ نال اساں ناشتہ کر لینے آں۔ اے میں گھروں جا رہیا سی بھینی تے، تے میرے کزن ہوری اتھوں پٹھے وڈھیندے ودے ہن، انہاں آکھیا میرے نال چوائی جا، تے ہن میں انہاں نوں آ پٹھے چواون جاندا پیاں، تہانوں وکھا دیواں۔ انہاں سد ماریا اتھوں تے پٹھے آج چواون انہاں نوں، وڈھی کھلے نیں، او میرے نال ٹائم نال آئے ہوئے ہن تے انہاں ٹائم نال وڈھ لین۔ ہاں جی، میں اتھے اپڑ آیا، کزن ہن پتہ نہیں کی آہدا اے۔ One eternity later. پہلے تاں پٹھے وڈھی کھلا ہونا تے او ہی چواونے۔ ہاں جی کزن صاحب۔ عثمان خان، اج آ گئی بارش۔ ہاں جی۔ تے پٹھے سارے لم لیٹ ہو گئے۔ تے بڑی مشکل نال وڈھے نیں، ہک ہک ٹانڈا، پیر کھوب جاندے نیں سلواراں کونج کے۔ اچھا۔ تے پٹھے ہوئے پین بھارے، میرے کلے کول چوندے نیں۔ ہاں، میں تاں ولاگ ہی بناونا ہی تے چلو میں تیرے نال چوا جانا، تیری ہیلپ کرینا۔ تے اے گائز، میری ہیلپ کرو یار تساں، میں اپنے کزن دی کردا پیاں جی۔ چل توں پہلے میری کریں نا ہیلپ۔ ہاں۔ تے فیر ہی او کریسن۔ چلو ٹھیک اے، اج تساں میرے نال رہنا، میں ہی ہجے تاں ہن پٹھے وڈھنے۔ اج چھٹی دا دن اے تے کل ہی ولاگ پیساں اج ہی۔ تے تساں اج دا فل ولاگ واچ کرنا۔ کزن ہوری بڑے مشکل نال پٹھے وچوں کھوبے دے وڈھے نیں اج۔ چلو ساڈے نال تساں رہنا۔ ہاں، ہن بھینی تے اپڑ آیا، بڑے مشکل نال پٹھے چا آندے نیں، چنگے بھارے ہن۔ اج بارش آئی ہوئی، تہانوں پتہ۔ کزن کول پچھنے آں کیویں، انہاں تے زیادہ چائے ہوئے ہن، میں تاں ہک منہ چایا ہی۔ ہاں جی۔ عثمان خان، کائی نہ پچھ۔ ہاں۔ ہک واری نا گرنے لگا ہوں۔ اچھا۔ بس بچے، ہک وار چلے اپنے آپ۔ کیا آ کے بس سٹے پٹے۔ اچھا، چلو۔ جھٹکا کم اوکھا۔ ہاں، محنت بڑی اے یار، ولیج لائف بہوں مشکل اے۔ تساں ساڈا ساتھ نہیں دیندے پئے، فل ولاگ واچ کیتا کرو، تہانوں ساری ولیج لائف اساں وکھائینے آں۔ تے اج تساں ساڈے نال رہنا، بارش دے وچ کیویں اساں کم کرنے آں مشکل نال، تے اج تساں ساڈا فل ولاگ ویکھنا۔ ہن آپاں جا رہے آں فراری لین، فراری دے اتے ونگ درساں، یعنی کہ جیہڑی گدھا ساڈا، گدھے دے اتے اساں پٹھے ڈھونے آں، پٹھے اساں لین جاندے پئے آں۔ تے اساں اج یار بڑے ہلاک آں، اتھے کھوبا مینہ آیا ہویا، بڑا کم خراب ہویا کھلا، کیونکہ کھوبے اچ تاں وڈھنے تہانوں ہی پتہ بہوں مشکل ہوندی اے۔ تے ہن میں جاندا پیاں فراری رہ گدھے، یعنی کہ گدھا۔ اساں گواڈیاں کول لینی اے گدھے، آ انہاں دی آئی کھلی اے تے اگاں ہی اساں آ جاندے پئے آں لین۔ تے تساں فل ساڈا ولاگ اج ویکھنا، ٹھیک اے؟ ساڈے نال تساں رہنا تے اساں ہن فراری لین وگے جانے آں۔ اتھوں گواڈیاں دی چھڈنی، ٹھیک اے؟ آ فراری جلدے پئے آں تے تہانوں اساں وکھا دینے، ایہدے اتے موڑا شوڑا تال شال رکھی گیا تے وانگی جو تے اساں آ جاندے پئے آں داتری چا تے پٹھے وڈھنے۔ ساڈی فراری بہوں گندی اے، 100 ویری راہ اچ ڈھاندی اے، پٹھے سارے برباد چا کریندی اے۔ اج بھی اتوں موسم خراب اے، اس تے اونج بہہ جاون۔ تے جیویں جیویں اساں مشکلات نال پٹھے وڈھنے، تے تساں اج ساڈا نال رہنا، ولاگ فل ویکھنا۔ آ ہن داتری چا لئی فراری، اتھے آ کھلاری، داتری چا تے آ ہن جاندے پئے آں پٹھے وڈھنے۔ تے پٹھے وڈھ تے کترا شترا کر تے مڑ تاں آپاں فری ہونا۔ تے آ دعا کردن صاحب آیا کر۔ السلام علیکم ناظرین، اساں تہانوں ککڑاں دی دوائی دسنے جے نزلہ لگے ہوئے تے اس توں بعد انہوں تھوم کھواونا ہے اک ڈلی ہر روز دی کھوا کے، تے اس توں بعد 3-4 دن بعد رزلٹ چیک کرنا ککڑ دا بھئی ٹھیک ہویا یا نہیں ہویا۔ ٹھیک ہے، ملدے ہیں اگلی ویڈیو وچ۔ اے آ اساں ہن فراری لے تے جاندے پئے آں وڈھ شڈھ توں، کھوبے شوبے توں، تے اے ٹردی نہیں پئی برو کوئی۔ تے نہ ایسا ادوں پٹھے لے آونے، اتنا اج کھوبا۔ تے کھوبا ہووے، رات ہووے، دینہہ ہووے، مینہ ہووے، جھڑی ہووے، پالا، گرمی، جو ہووے، اساں مال نوں تاں نہیں نا بھکھا مارنا۔ اساں پٹھے رج تے مال نوں گھتنے، کیونکہ دودھ پیونا سوکھا نہیں، خالص دودھ پیونا۔ اس گرمی اچ، اس سردی اچ، اس مینہ اچ، اس جھڑی، اس رات، اس دینہہ اچ پٹھے ڈھوراں نوں گھتنے پوندے۔ تساں ساڈے نال رہنا، فل ولاگ ویکھنا۔ آ برا کوئی ٹردی نہیں پئی، وٹ ہے نکی جئی تے اگوں ٹردی نہیں۔ اپنا نا پٹھیاں اچ تھوڑا جیہا پادھ رہندا، اللہ کیتا پادھ مکا تے کھلا تے اتوں 11 وجدے پئے۔ تے اج کیونکہ بارش آئی نا صبح صبح نال لیٹ ہو گئی ہے، تے آ ہن آپاں جا رہے ہیں پٹھے، ماشاءاللہ وڈھ لیساں۔ کو نہیں، آ ہن کر لینے، اللہ خیر رکھے۔ پٹھے اپنا نال وڈھینے آں وڈھ تے، تے ہن ہالی تر لے تے وگ گئی تاں کیویں تے۔ تے آ باقی تساں ساڈے نال اج رہنا تے ولاگ فل واچ کرنا۔ پٹھیاں اچ تے اپڑ آیا ہاں تے باہر والے پٹھیاں دی حالات ویکھیے تے یار بہوں ڈھٹھے پین بڑے یار اوکھے، اگے بہوں اوکھے وڈھیندے ہن، گرمی آئی تے ہن تاں بھی ڈھہ گئے تے ایتھوں جٹ ہار جاندا، جیہڑی ہے نا ساری محنت اوہدی ضائع ہو جاندی ہے، ایتھوں جٹ ہار جاندا۔ ہن اساں جو ایتھوں پٹھے وڈھیے ڈھٹھے ہوئے سارے، تے اگاں اساں اے دس کیویں لے جاونے تے کیویں کرنا۔ ایتھوں وڈھیندیاں وڈھیندیاں پور لگ جاونا، گھنٹے دو ترے لگ جاونے، ہک تھبی پٹھیاں دی وڈھیونی۔ تے بڑا یار ایتھوں جٹ ہار جاندا۔ تے باقی تساں ساڈے نال رہنا، کیویں پٹھے وڈھیندے۔ اگے تلوں کھوبا، اتوں پٹھے ڈھٹھے پین تے ولاگ دی تے چس بن گئی ہے نا۔ ماشاءاللہ، آ پٹھیاں نوں بہہ گئے آں، پٹھے ہن وڈھن لگے ہوئے آں۔ آ جیویں کھوبے چ وڈھیندے ہن تے جیویں اساں ڈھوونے ہن، جیویں لے جاونے ہن، اج بڑی اوکھ بنی کھڑی ہے جٹ شودے واسطے۔ آ بارش آ جاوے تے جٹ تے رول جاندا ہویا، صحیح گل ہے۔ آ کھیتاں دے وچ تے کسی بنے دے وچ ہن جٹ جو ہک ودے ہن سانوں کے کریا، خالص دودھ پیونے نہ ہوندے نا، تے اساں پٹھے کے نہ وڈھنے۔ خالص دودھ تے سانوں کم کریندے ہو سارے، تے سانوں کرنے پوندے۔ تے باقی تساں اج دا ولاگ فل ویکھیا، تہانوں بالکل چس آسی۔ تے آ پٹھے آپاں ہن وڈھیندے بیٹھے ہاں، لڈا پٹھیاں دا ڈلنا۔ تے کیویں لے جاونا فراری تے تہانوں پتہ ہے، اگے وکھائی ہے۔ خالی نہ ہی ٹردی تے اس پٹھیاں ساری ٹرنا۔ تے آ پٹھے کیویں لے جاونے تے ہک دبیڑ نال اوکھیاں سوکھیاں جیویں گئے۔ تے لے تے اپڑ جاونا آخر بھینی تے۔ تے مڑ تہانوں وکھا دیساں کیویں کتریندے نے مینہ اچ، کیویں اساں اج وڈھے نے۔ تلوں نیری گاہ بندی پئی، کھوبا، پٹھے اگے ڈھٹھے پین سارے۔ تے باقی تساں ساڈے نال رہنا۔ تے اگلی ویڈیو ملنے آں، ٹھیک ہے۔ آ باقی تھوڑے جیہے اگوں رہ گئے نے۔ آ لے۔ تے اے وڈھنے نے کیویں لئی گئی تے گدے کیویں لے جاونے نے اوکھے سوکھے۔ اللہ اللہ مہربانی کریسی۔ آہ تھوڑے جیہے رہ گئے نیں اگوں۔ ہاں، ڈھکدے پئے سارے۔ ہلو تے وڈھنے۔ ہائے، ولیج لائف ہے مینہہ دی۔ تے باقی دوئی سیالے دی ویکھ لویا تساں۔ سیالے ککر ہے، تساں تاں اٹھیندے ہی نہیں، ہیٹر چلا تے پئے رہندے۔ اگ تے اٹھیندے ہی نہیں، بیٹھے رہندے ہو۔ آہ ساڈے سیالے ہی دے کم اساں سننا۔ کم چیک کر لیو، ساڈی محنتاں چیک کرو بس، اور باقی کوئی نہیں۔ اتنی محنت اساں کرنے آں نا، تہاڈی سوچ توں وی زیادہ۔ آہ پٹھے ہن وڈھی گئے تے ہن لے جانے آں، کترا کرساں کیویں؟ اگوں گدے لے گئی سن، گدے ہے گندی جئی۔ اپنی تاں ہوندی تاں مڑ ٹینشن ہی کوئی۔ اپنی گدے یار لینے آں کائی۔ ہن نا کوئی آئی دو کاشا دیندی ہے تے گدے لا لینی آں اپنی، یا واڑا کھلا ہے اپنا، او کڈھ لیساں۔ گدے نہ جھلی تاں ریڑھی شیڑھی تے۔ او تے باقی آئے ہے، اتھوں کنال لئی ہوئی ہے مول پٹھیاں دی۔ او تے سے دی ہے۔ اے موقع تے موڑ تے اپنے نیڑے بھینی دے ہن، سر تے ڈور رکھ۔ باقی ولاگ تساں اج دا فل واچ کرنا، بہترین ولاگ ہے۔ تے تساں ساڈے نال رہنا۔ آہ ہن اساں پٹھے ڈولن، دو منہ صرف پین، صرف دو۔ تے آہ ہن آہ چیندا پیاں دو۔ ہن دعا کرو کہ گدے لئی جاوے۔ ہے بسنتی جئی۔ آہ ویکھ لیو۔ اجے سلام ہے، آہ داتری چائیاں وی تے۔ آہ میں پٹھے ہن چیندا پیاں۔ اوئے ہوئے۔ بہوں بھارے ہیں یار۔ ایتھے جٹ بس ہو جاندی، جٹ ہار جاندا۔ آہ داتری چائی آ یار۔ ہاں، چل۔ آہ ہن آپاں پٹھے لدن لگے ہوئے آں۔ آہ لیٹ ہو گئی تھوڑی۔ تے ہن اپڑ جانے آں لد تے۔ آواز اپڑ۔ چلو اگلی ویڈیو ملنے آں تہانوں، پٹھے لا تے۔ آپاں ہن پٹھے لئی جانے آں تے لے تے جا تے کترینے آں۔ اجے تے چون ٹری جاندی ہے، اگاں پتہ نہیں ویکھ بیٹھا، بھجی جاندی ہے ہن تاں۔ اگاں مر۔ ہن تھوڑا جیہا پادھ رہ گیا ماشاءاللہ۔ ہجے چون ہی ہے، بلکہ اپڑے کھلے ہاں جو 12 وج گئے، پٹھے وڈھیندے وڈھیندے تے دھپ وی چون نکل گئی۔ موسم صحیح ہو گیا بالکل۔ تے اگاں ویکھ بیٹھا پچھلے ٹائم the routine. تے آہ باقی سارے پٹھے ڈٹھے شٹھے پین، کماند ڈٹھا پیا، نقصان جٹاں دا چون ہی ہو گیا۔ تے باقی تساں نال رہنا، ولاگ سارا واچ کرنا، ٹھیک ہے۔ تے اساں تہانوں وکھا دیساں جو جو اج بارش کم ہویا۔ تے تساں ساڈے نال رہنا، گدے ساڈی ماشاءاللہ ٹری جاندی۔ تے اپڑ جانے آں ہن، اللہ خیر رکھے۔ اجے آ پانی کھلے سڑکاں تے۔ تے ساڈے نال رہنا۔ آہ کماند کھلا، کماند ڈٹھا پئی، پٹھے آہ جاندے پئے۔ سمجھا، سمجھا۔ انگلی اگوں موڑ۔ دسی۔ آہ پٹھے لے گئے ہن سارے، واڈھ تے آ گئے آں۔ ہن کترینے آں۔ آہ ہن اساں تاراں لیندے پئے آں انوینٹر تے۔ لا تے آہ کترا کروں آں، 12 وجے ہوندا تاں۔ چل بس کر۔ آ کترا ہن ہو گیا تے آ گھتیندے پئے آں تے مڑ ویہلے آں۔ بیلیا، کترا شترا مسے کیتا، تھک ہار تے بہہ گئے آں۔ ہن اج بارش دا تہانوں وکھا دتا، جیویں اساں پٹھے وڈھینے آں، جو کرینے آں، رات اے، دینہہ اے، ہنیرا اے، مثال اے، مینہہ اے، جھڑی اے، پالا اے، گرمی اے، اساں جیویں پٹھے کرینے آں، تہانوں وکھا دتے۔ امید کرساں ولاگ اچھا لگسی۔ اگر اچھا ولاگ لگے تے شیئر ضرور کرنا، چینل نوں سبسکرائب کر لینا۔ انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ ملساں۔ امید کرساں کہ ولاگ تہانوں اچھا لگسی اج دے بارش دے دن دا۔ چلو ٹھیک ہے، اوکے، اگلی ویڈیو۔